بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ ربا ایکی ہنیری کل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے حال اینا دیتے کرم کما دے تو سائیں وحدت ناد وجا دے تو صدق اللہ العظیم تمام قسم دی حمد و ثنا اللہ پاک دی ذات واسطے خاص درود و سلام کائنات دے سردار پیغمبر جگاں دے پیر آمینہ دے لال میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو آج دائے تبلیغی اصلاحی دینی پروگرام جیڑا اپنے اختتام دی طرف رواں دوا ہے اور علماء کرام دی کثیر تعداد موجود ہے میں انشاءاللہ اپنے مختصر وقت دے اندر تساں احباب دے سامنے قرآن و حدیث دی روشنی اندر چند باتاں عرض کر کے اجازت چاہاں گا میرے تو قبل جماعت دے بڑے پیارے خطیب ابھردے ہوئے نوجوان محترم جناب حضرت مولانا حافظ ابو بکر ریاض یزدانی صاحب خطاب فرما رہے سن اور انشاءاللہ بعد دے اندر بھی خطابات ہونگے سارے ساتھی محبت نال پیار نال ذوق نال شوق نال بیٹھو عزیزم مکرم میں بڑا ہی مشکور ہاں محترم جناب عبدالحفیظ پٹوی صاحب دیگر انہاں دے رفقا جماعتی حضرات معاونین جنہاں نے آج دے پروگرام دا انعقاد کیتا ہے اے دینی پروگرام کرانا ان دے واس محنت کرنا اعلانات کرنا اشتہارات بنانا یہ بھی ایک اجر و ثواب دا باعث ہے دین دی اشاعت واسطے ایک کام کرنے چاہی دینے جیڑے پروگرام کران والے ہون اینی او محنت کر دینے تے خیر نال پینڈ والے خالی سنن بھی نہیں آ سکدے اے بھی بوجھ محسوس ہوندا ہے حالانکہ جتھے اللہ تے اون دے رسول دیاں گلاں ہون او تے جگہ ہی بڑی برکت والی بڑی عزت والی بڑی عظمت والی بڑی شان والی تے پھر رمضان دا مہینہ ہوئے کہ آ باتاں اس جگہ دیاں تو میرے برادر میرے محترم تسا احباب دے سامنے جو میں بات عرض کرنی او اے ہے کہ دنیا تے آخرت دیاں عزتاں
عزتاں کیویں ملنیاں نے تے پریشانیاں دور کیویں ہونیاں نے، اے میرا اج دا عنوان ہے۔ مینوں توجہ چاہیے تساں احباب دے سامنے، بڑا وقت مختصر جہا وقت ہے، شارٹ کٹ، میں نہیں چاہتا کہ میں زیادہ دیر تساں دا وقت لواں، چونکہ علماء کرام کثیر تعداد دے اندر موجود نے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد، ذرا تھکے تھکے بول پو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر دے کول آپ دا ایک یار آیا ہے، جامعہ ترمذی دی حدیث ہے، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ اے بیان کر دینے، آندے نے اللہ دے نبی جی مینوں دسو کہ دنیا آخرت دے دکھ کیویں دور ہونگے، پریشانیاں کیویں دور ہون گیا۔ نبی دا یار آندہ ہے میرے صحابی، تو اللہ دے سامنے راج راج کے رویا کر، زیادہ تو زیادہ رویا کر، اللہ پاک دے سامنے رویں گا، گڑ گڑاویں گا، اللہ تیرے رون دی وجہ تو قیامت نو تیری بخشش بھی فرما دینگے، تیرے دکھ بھی دور کر دینگے۔ حضرات میرے محترم، اللہ دے سامنے رونا چاہی دے، گڑ گڑانا چاہی دے۔ میرے برادر اللہ دے نبی دا ایک اور یار ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، اینا دے بارے حدیث پاک دے اندر آندہ ہے، اللہ دے سامنے اینا روندے کہ آپ دے آخری وقت دے اندر آپ دیاں اکھاں دی روشنائی ختم ہو گئی، اور مفسرین نے لکھے ہے، محدثین نے لکھے ہے، ان دی اصل وجہ کی بنی ہے، آندے نے ان دی اصل وجہ اے آو کہ اللہ پاک دے سامنے زیادہ روندے رہنے، رون دی وجہ تو اکھاں دا پانی نچڑ گیا ہے۔ عزیز مکرم آؤ ذرا ایک اور حدیث سنو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دا ایک یار نبی پاک دا ایک صحابی ہے، عبداللہ بن رواح، امام ابن کثیر نے نقل فرمایا ہے، آندے نے ایک دن اس طرح بیٹھے گھر دے اندر رون لگ پہ، روئی جاندے نے، بیوی کول بیٹھی ہے، کہن لگی اللہ والے تینو کی گل بنی ہے، کیوں روئی جا رہے ہو؟ آندے نے کرما والی ہے، آج بیٹھے مینوں خیال آیا ہے، اللہ پاک نے جہنم دے اتے ایک پلس رات رکھنی ہے، ہر انسان نے اس پلس رات دے اتوں گزرنا ہے۔ نبی پاک دے کولوں سوال ہویا کہ سونے ہو اے پلس رات کی چیز ہے؟ نبی پاک نے بیان کیتا، آندے نے تلوار نالوں تیز ہے تے بال نالوں باریک ہے، اندے اتوں ہر کسے نے گزرنا ہے، جیڑے خوش نصیب ہونگے او گزر جانگے، جیڑے بد نصیب ہونگے او جہنم دے اندر گردے جانگے۔ عزیز مکرم نبی دا یار روئی جاندہ ہے، نال بیوی بیٹھی اپنے سر تاج نو ویکھ کے تے او بھی رومن لگ پئی ہے، اون دیاں آنکھاں دے اندروں بھی اتھرو آ گئے۔ آج ساڈا شیخ سعد دا بزرگ، شیخ سعد دا نوجوان آج جا کے ڈیرے داران دے سامنے روندہ ہے، امیراں چودریاں سرداراں دے سامنے روندہ ہے۔ حضرت نہ رو، اگر رونا ہے تے اللہ دے سامنے رونا سیکھ لے۔ میرے برادر میرے محترم، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آپ نو لوگاں نے دکھ دیتے پریشان کیتا کتے آپ دیاں بیٹیاں نو دکھ دیتے گئے کتے نبی پاک نو پتھر مارے گئے کتے آپ تے اوجریاں سٹیاں گئیاں کتے نبی پاک دے یاراں نو دکھ دیتے گئے لیکن نبی پاک اللہ دے سامنے ہی رون دے رہنے وقت دے فرعونہ دے سامنے نہیں روئے ابو جال جیسے لوگاں دے سامنے نہیں روئے اگر روئے نے تے اللہ دے سامنے روئے نے حضرت تُومی رونے تے اللہ دے سامنے رونے جدوں تو تے میں اللہ دے سامنے روانگے اللہ دکھ دور کر دینگے عزت عطا فرما دینگے میرے برادر میرے محترم حضرت عمر دے بارے آندہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نماز دی حالت اندر ہوندے نماز پڑھا رہے ہوندے آپ دے رون دی آواز آخری صفحہ تک آندے آخری صفحہ تک آپ دے رون دی آواز آندے اے عمر کونے دن نو لوکاں دے حکومت کرن والے رات نو اللہ دے سامنے رون والے عمر کونے نبی پاک نے فرمایا عمر جس رستے چو گزر جاندہ شیطان اور رستہ چھوڑ جاندہ عمر کونے نبی دا یار عمر صحابی عمر جنت دا حقدار عمر حضرات کون عمر جن نے مسجد اقصی نو عیسائیاں دے قبضے چو آزاد کرایا او عمر میرے برادر میرے محترم انج کر کے نا حضرت عمر دے دور دے اندر انہاں نے ایک ساتھیاں دا دستہ پیجے آئے انہاں ساتھیاں نے مسجد اقصی نو اس طرح گھیرا پا لے آئے کچھ دن گزر گئے نے آخر کار فتح دے قریب آ گئے اے جیڑے عیسائی نے کہن لگے اسی تو آڈے وزیر اعظم نو ملنا چاہنے آؤ انہاں ایک خط لکھے آ جناب عمر فاروق وال رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نو پتا چلے اپنے غلام نو نہ لے تے سفر شروع کر دیتا ہے 700 میل دا سفر کر کے جناب عمر فلسطین پہنچے نے میرے برادر کدے آپ سوار ہوندے نے کدے غلام سوار ہوندے قدرے آپ ہوندے نے قدرے غلام ہوندے آخر کر دیاں کران دیاں بالکل فلسطین مسجد اقصی دے قریب پہنچ گئے میرے برادر باریاں نہ غلام دے سواری تے بیٹھن دیاں گئیاں حضرت عمر دے مہار پکڑن دی باری آ گئی غلام آندے حضرت اسوساں جیڑے وقت دے بادشاہ جے تے لوگاں دے سامنے جانے اے ٹھیک نہیں میں لغام پکڑنا تسی سواری تے سوار ہو جاؤ حضرت عمر کہن لگے نہیں یہ بات ٹھیک نہیں جناب نے سوا لغام پکڑی ہے نوکر نو سواری تے بٹھایا ہے حضرت عمر پیدل جا رہے نے چل دیاں مسجد اقصی دے قریب پہنچے مفسرین نے لکھے ہے کچھ پانی نڈال ہویا ہے کوئی چکڑ وغیرہ ہویا ہے حضرت عمر نے اپنی جتی ہاتھ چ پکڑ لئی ہے اپنی جتی ہاتھ چ پکڑی ہے جتیوں بغیر اس پانی دے اندروں گزر دے پینے ہے وقت دا بادشاہ جدوں اینا عیسائیاں نے اے عالم ویکھے آئے اینا رولا پا دیتا کہن لگے مسلمانوں مسجد تے قبضہ کر لو اسی مسجد نو چھاڑ چلے آؤ حضرت عمر دا اے عالم ویکھ کے میرے برادر اے ہے عمر اور شاعران دے عمر دے نام تو کمب دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ذرا بول پو محبت نال پھر کہہ دو سبحان اللہ
عمر دے نام تو کمب دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اوے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندے قرآن عمر جو بول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندے قرآن عمر جو بول دائے عمر دے نا تو کمب دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آخری باتاں تے میرا سلام ہے موضوع عرض کر رہے ہیں لوکاں دے سامنے رونا نہیں اگر رونا ہے تے اللہ دے سامنے رونا ہے عزیز مکرم جدوں اسی اللہ دے سامنے رونا سکھ لانگے اللہ دکھ دور کر دین گے ساڑیاں ساریاں ضرورتاں پوریاں کر دین گے میرے برادر میرے محترم اللہ دے پاک پیغمبر نے فرمایا دو اکھاں ایسیاں نے جنہ تے اللہ جہنم دی آگ حرام کر دیتی ہے فرمایا ایک آنکھ اوے جیڑی اللہ دے ڈر تو رو پیندی ہے اپنی آنکھاں دے اندروں اتھرو لے آندی ہے ایک آنکھ اوے جیڑی اللہ دے دین واسطے رات نو جاگ دیئے پارا دین دیئے اللہ اینا دوما اکھاں تے جہنم دی آگ نو حرام کر چھڑے میرے برادر میرے محترم عزیز مکرم اس واسطے اللہ دے سامنے روو محدثین اللہ دے سامنے روئے علماء اللہ دے سامنے روندے رہے اولیاء اللہ دے سامنے روندے رہے انبیاء اللہ دے سامنے روندے رہے آج سانوں بھی چاہی دے اسی بھی اللہ دے سامنے روئیے نہ کہ لوکاں دے سامنے روئیے حضرات آخری باتاں تے میرا سلام ہے میرے برادر ایک حضرت حمزہ نامی بڑے وڈے محدث گزرے نے انج کر کے بچپنے ماں نے نال لے آئے اپنے وقت دے امام کو لے آئی انہاں دا نام حضرت حسن اے بھی وقت دے امام نے بہت بڑے مبلغ نے والدہ نے نال لے آئے اپنے پتر نو لے آئیے لے آکے آندی امام صاحب میں چانیاں میرا بیٹا تواڈے رنگا بن جائے ہائے اللہ میں کتھوں ماما لے کے آواں جنہ ماما دیاں نیتاں ایک ہو جائیاں ارادے ایک ہو جائے آندی حضرت میں چانیاں میرا بیٹا تواڈے رنگا بن جائے انہاں اندر کیڑی خوبی ایک ہو جائے میرے برادر ہر وقت اللہ دے سامنے روندے ہی رہندے ایک دن شاگرد پوچھ دا امام صاحب حضرت جی میں جدوں ویکھے تسی اللہ دے سامنے روندے ہی رہندے جے اکھاں دے اندروں آنسو دسے نے اندی کی وجہ بنی ہے میرے برادر کہن لگے پتر جدوں اللہ دا ڈر دل دے اندر ہوئے نا آخرت دی فکر دل چ ہوئے پھر رونا آئی جاندے اور شیخ سادیو کدے رو لو انیاں عمرہ ہو گئیاں جے رمضان دا مہینہ رب دا واسطہ دے کے کہاں گا لوگاں دے سامنے نہیں اللہ دے سامنے رو لو اللہ دا وعدہ ہے جدو میرے سامنے کوئی مرد عورت چاہے جوان یا بڑھائے او جدو رو پے گا میں گناہ معاف کر دیاں گا بلکہ معاف ہی نہیں اللہ دینے میں نیکیاں اندر چینج کر دیاں گا حضرت رو وہ اللہ پاک اگے آخری ایک
ایک دو باتاں تے میرا سلام ہے۔ صدیق منشاوی بڑے وڈے مصر دے کاری گزرے نے، بڑے وڈے کاری گزرے نے۔ آج بھی اگر نیٹ تے اینا دا نام لکھو انج کر کے سامنے آ جان گے۔ میرے برادر صدیق منشاوی کون ہے؟ ایک دن پانی ختم ہو گیا، وضو واسطے پانی نہیں ملیا، پانی کوئی نہیں ملدا پیا، نماز بھی ضروری ہے، انج کر کے پانی تلاش کیتا ہے نہیں ملیا۔ آخر کوئی مٹی دا ٹھیلا تلاش کرن لگ پے، وہ مٹی دا ٹھیلا بھی نہیں ملیا۔ کی ویکھیا سامنے ہمسائے دی دیوارے، کچی دیوارے، اون دیتے اس طرح ہاتھ مار کے تیمم کر کے تے نماز ادا کیتی ہے۔ اس تو بعد اکثر روندے ایک دن شاگرد پوچھ دائے حضرت کی گل بنی کیوں روندے ہو؟ آندہ پترا میں ایک دن تیمم کیتا ہے، اے دیوار نال ہاتھ لگائے نے، آندہ میں جس مالک دی دیوارے اوندے کولو نہیں پوچھیا تے میں سوچیا پتہ نہیں اللہ پاک نے میری نماز بھی قبول کیتی ہے کہ نہیں کیتی۔ حضرت اج ساڑے معاملات، اج ساڑے انداز، میں کتھوں لے آواں اے خو جے لوگ ہاتھ دیوار نال ہاتھ لائے، فکر پہ گئی، آندے نے اللہ نے کل نو پوچھ لیا تے کی جواب دے آنگا۔ آخری حدیث سنو تے میرا سلام ہے میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ذرا اللہ دا قرآن سنو، اللہ فرما رہے نے والی من خاف مقام ربی ہی جنتان، اللہ آندے نے جیڑا میرے تو ڈر کے رو پیا، میں خو جے بندے نو قیامت والے دن دو جنتا تا فرماواں گا۔ اس واسطے لوکاں سامنے نہیں اللہ سامنے رونا سکھ لو۔ اسی لوگ کا سامنے رونے آؤ تے ذلیل ہو رہے آؤ، جدوں اللہ سامنے روانگے تے اللہ عزتاں نال نوازے گا۔ میرے برادر میرے تیرے پیغمبر نے فرمایا ہے ایک جوڑا اللہ پاک نو بڑا ہی پسند لگ دائے، بھائی صادق صاحب ایک جوڑا اللہ پاک نو بڑا ہی پیارا لگ دائے، او کیڑا جوڑا ہے جندے تے اللہ پاک رکش کر دینے۔ آپ نے فرمایا جدوں پچھلی رات دا ٹائم ہوندہ ہے، ایک خامد تے ایک بیوی دو میں اٹھ کے اللہ دے سامنے کھڑے ہو جاندے نے۔ کدے خامد اٹھ دے اپنی بیوی نو اٹھان دے، کدے بیوی اٹھ دیئے اپنی خامد نو اٹھان دیئے۔ اللہ لیا اٹھ پہ سارے سون گئے تے جاگن والا جاگ دا پہ آئے۔ آپ نے فرمایا جدوں اے دو میں میاں بیوی اے جوڑا اللہ دے سامنے قیام کر دے، اللہ دے سامنے سجود کر دے، اللہ اس جوڑے تے مسکرا پہندے نے تے نالے فرشتے آنو آندے نے فرشتے او ویکھو تسی ساندے ساجے اللہ انسان نہ بنا، او ویکھو سارے سو رہنے میرا بندہ تے بندی جاگ دے پینے، تسی آندے ساجے انسان نہ بناؤ، اے لڑائی جھگڑا قتل و غارت فساد کرنگے، اور ویکھو سارے سون گئے نے اب میرا بندہ تے بندی جاگ دے پینے۔ حضرت اس واسطے اللہ دے سامنے روو۔ میں اپنی ماما بہنانوں میں گزارش کرانگا دنیا چ کوئی دکھ آئے تکلیف آئے پریشانی آئے جدوں بندہ اللہ دے سامنے رونا سکھ لیندے او تکلیف نہیں رہندی، او پریشانی نہیں رہندی۔ اس واسطے حضرت نبی روئے تے اللہ دے سامنے، ولی روئے تے اللہ دے سامنے، محدثین روئے تے اللہ دے سامنے، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے بارے آندہ ہے کہ نبی پاک نا آپ سرکار کدے قیام کر دے جس وقت آپ دے سینے چو ایویں آواز نکل دی جویں چکی چ ہانڈے دانے پیسے جاندے نے،
ایویں آواز نکلدی جویں ہانڈی ابالے کھاندی تے آواز آندی ہے، نبی پاک دے سینے چو ایویں آواز آندی۔ ساڑیاں انیاں عمرہ ہو گئیاں نے خیر نال، اسی جدوں بھی روئے ہاں ڈیرے داراں تے چودریاں تے سرداراں اگے روئے ہاں، اور کدے رب اگے بھی رو کے ویکھ لو، سکتا ہے اللہ ضرورتاں پوریاں کر دے۔ عادت پالو اللہ اگے رون دی، انشاءاللہ لوکاں دے سامنے رون دی ضرورت نہیں رہ گئی جدو اسی اللہ دے سامنے رون لگ پے۔ اور اے سانو قرآن دسیا ہے، اے سانو حدیث نے دسیا ہے، جدو اللہ دے سامنے رواں گے اللہ دنیا دے غم بھی دور کر دین گے، اللہ آخرت دے غم بھی دور کر دین گے۔ اور شاعر اندے بے کے اللہ اپنے بوے سانو رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے۔ بے کے اللہ اپنے بوے وچ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے۔ اللہ جی ٹھیک ہے میں تو آڈے بوے وچ سجدہ نہیں، جیڑا سجدہ لائے کے وہ میرا سجدہ نہیں، کتھے دار چھاڑ جام اللہ تیرا میرے مالکا، تیرے سوا نہیں ہو اللہ سچے خالقا۔ اپنا عمل نامہ ہنجواں تھی پرو لین دے، اپنے بوے وچ بے کے اللہ رو لین دے۔ اللہ کہہ رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب۔ اللہ اندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا، جیڑا میرے تو دنیا تے ڈر کے رہا ہوئے گا نا، دنیا گزاری ہوئے گی میرے تو ڈر کے۔ حدیث قدسی ہے، صحیح حدیث ہے، اللہ کہہ رہے ہیں میرے نبی مینوں میری عزت دی قسم ہے، اللہ عزت دی قسم اٹھا کے کہہ رہے ہیں سونے نبی مینوں میری عزت دی قسم ہے، جیڑا بندہ دنیا تے میرے تو ڈر کے رہا ہوئے گا میں انہوں قیامت نو عزت ضرور دے آنگا، تے جن نے دنیا تے آپ دی من مرضی کیتی ہوئے گی اللہ دے نے آخرت نو ذلیل کرانگا۔ ایک اور حدیث بخاری دی آپ نے فرمایا جیڑا اللہ دے سامنے زیادہ روندہ ہوئے گا نا وہ قیامت نو اللہ دا بڑا معزز مہمان ہوئے گا، بڑا معزز مہمان ہوئے گا وہ بندہ جیڑا اللہ دے سامنے روندہ رہا ہوئے گا، تے لوکاں دے سامنے رونا چھاڑ دیو، اللہ نو منا لو انشاءاللہ رب بڑا دے گا۔ وما توفیق الا باللہ، صدق اللہ العظیم۔